قرآن او جانے تے بچے جانے وقت او بچے بڑے ہو جان تو ساڈے بچے جانے تو او استاد قرآن جانے او قرآن پڑھدا رہے ساڈے بچیاں نو پڑھائی رکھے اس تو بعد اگر کوئی فوت کی ہوتی ہوا سانو کوئی قرآن ایک دو قرآن دے چا تو جان تے اے قرآن جانے ماشاءاللہ اے ساڈا ایک ٹھٹے ممشاہ دا مطلب تفسیر بہن دل اچھے نیوٹ دا مطلب یہ ایک مطلب ساڈی سمجھ لو علاقے دی خصوصیات ہے یہ ساڈی ایک رسم بن چکی ہے کہ اساں قرآن نو نہیں پھرولنا ہوتا کہ اس قرآن دے وچ کی چیزاں ہیں اج اس قرآن نو کھولنا ہے قرآن دے وچ اللہ کی فرمایا اللہ کیڑی چیز تو روکیا اللہ کی آکھیا کہ بھئی اس چیز نو پڑھو جناب سیدہ فرمانی پہ قرآن دے بارے آگے گل بی بی علی کہ جڑا بندہ لگاتار 40 دن ترائے سورتاں دی تلاوت کرے فرشتے جویں اسی ویدے ہیں آسمان دے تارے آسمان دا چند تے اساں او دا نام رکھیو تے وہ ہے آسمان دا چند وہ ہے آسمان دے تارے ایویں تیرا جڑا بندہ 40 دن لگاتار ترائے سورتاں دی تلاوت کرتا رہتا ہے ایویں طرح فرشتے اور وعدنے کے بندہ چلتی ہے وہ کیلی سنتا ہے بی بی فرماتی ہے کہ سورہ رحمان ایک ہے سورہ واقعہ تے ایک ہے غالباً جیڑی بی بی فرمانی ہے کہ سورہ ملک ہے کہ جیڑی اترائے سلطانی لگاتار جیڑا بھی تلاوت کرتا رہتا ہے ان فرشتے اج جان دے جویں اسی اسمان تو تارے جان دے ہیں فرشتے سمجھن تے اے بندہ جنتی ہے کتاب قرآن پاک دی گل اسی کرنے بیٹھے ہیں کہ اللہ اس قرآن کو کیوں نازل کیتا اللہ اس قرآن کو نازل اس کر کیتا کہ لوگ اس قرآن کو پڑھ سن انہاں جڑیاں امتاں گزریاں دے گناہ یاد امسن اے انہاں تو عبرت حاصل کرے سن اے اللہ دا قانون ہے کہ جڑا بندہ اس قرآن پاک کو پڑھدا ہے قرآن پاک کو پڑھن نال بندے دی ہٹ نظر تیز ہو جاتی ہے دعا کوئی جادو ٹونا نہیں ہوتا دعا خدا دی رحمت نازل ہوتی قرآن پڑھن دے بہت زیادہ فائدے ہیں لیکن اسا قرآن پاک کو صرف 2-3 کمن کا رکھیا ہے کہ جدر کسی دھی دی شادی کرنی ہوئے تو ان قرآن دے ہٹھو گزارنا یا کوئی بندہ مار جاوے تو راہ داری دے 28 سے بارے پڑھاونا یا کوئی ختم آ جاوے تو اسا ختم بچیاں نو صادقے یا مولانا صاحب نو صادقے ختم دی تلاوت ختم کر قرآن پاک دی تلاوت کراونا فقط ساڈا کام صرف قرآن دا یا مردے نو بخشاونا رہ گیا ہے یا بچی نو قرآن دے ہٹھو گزارنا رہ گیا لیکن قرآن نازل کیوں ہے قرآن ہدایت ہے ایک سیدھے رستے دی ہدایت کرنے والا قرآن مجید ہے لیکن اسی قرآن تو ہٹ گئے ہیں اسی قرآن تو ہٹ گئے ہیں قرآن ساتھ دور ہو گیا ہے لیکن اسا کوشش کرنی ہے کہ اسا ہن اس قرآن کو کھولنا ان دے وچ اللہ دی اتنی 114 سورتاں رکھیاں تو بعد اسا سانو ان 114 سورتاں دے مومناں نو نام ہی نہ آندے ہوئے کہ جناب سیدہ فرماتی ہے کہ میں دنیا دے اوتے 3 چیزاں پسند ہے جن دے وچوں ایک ہے قرآن ہن اسی ایڈے بڑے مومن بن گئے ہاں اللہ او دے وچ پوریاں 114 سورتاں رکھیاں لیکن سانو آج تیری 114 سورتاں دے نام یاد نہیں ہے یہ ساری کمزوری ہے اگر اللہ میرے جملہ میں نا اگر اللہ قرآن دے وچ نہ کہنا کہ اس قرآن دے وچ کوئی شک شبہ نہیں ہے اگر قرآن دی اللہ ذمہ داری نہ لویا ود اس قرآن جویں اساں جڑا قرآن دے نال اسی کام کرتے پیا قرآن نو دور رکھیا ہویا ہے ایویں طرح اس قرآن دے وچ اگر ساڈا دشمن کرے آ تو او رد بدل کر جاوے ماشاءاللہ دوئی چیز جیڑی جناب سیدہ نو پسند ہے وہ ہے اپنے بابا دا چہرہ دیکھنا آیا نبی دا سلطان نبی تے دنیا تو چلا گیا اہل بیت دنیا تو چلی گئی لیکن اسا ہن اس نقش قدم تے چلنا ہے جڑا اہل بیت کو سانو راستہ دسیا ہے تری چیز جڑی جناب سیدہ نو پسند ہے دنیا دے اوتے کہ اللہ دی راہ دے وچ خرچ کرنا میں آکھیا ہے